دست دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت بن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا والشمس تجری لمستقر لہا ذالک تقدیر العزیز العلیم۔ الہی ساڑی حقیقی وارث زمن دے ظہور تاجیل فرما، سانو امام علیہ السلام دی زیارت دے قابل بنا۔ الہی بانیان سادات دے اہتمام مومنین دا ٹرایا ذاکرین دا پڑیا بمبئی میں حقیر دے اپنی تہر بارگاہ دے وچ قبول فرما۔ بانیان دے گھران تے خصوصاً رحمت دا نزول فرما، حاضرین دے نیک شرعی حاجات پورے فرما۔ الہی عزاداری امام حسین علیہ السلام دی محافظت فرما، مذہب حقہ دا بول بالا فرما، علماء حقہ دی زندگی دراز فرما۔ سنگین جائے وقت اوکھے جائے دورچ پر اشوق زمانت ساڑی پہلی اور آخری دعا ساڑے پردے آلے وارث دے خروج تاجیل فرما۔ اس قابل بنا جو اسا امام علیہ السلام دی زیارت تو مشرف ہو سکیے۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجا قیم آل محمد۔ دعا دی قبولیت واسطے اچھی صلوات سارے پڑھو۔ مجمع کافی ہے، صلوات دی آواز تھکی تھکی ہے، اچھی تے سونی صلوات سارے۔ اللہم صلی علی آل محمد۔ ہے اجازت میں ذکر دغاز کریں جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن قرآن دی ابتدا تے صلوات۔ الحمدللہ رب صلاۃ و سلام علی اشرف الانبیاء والمرسلین۔ سونی صلوات۔ ختم النبیین وشفیع المذنبین وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ سارے صلوات پڑھو اونچی آواز نال۔ یہ 14 جو ہے جی، بہت مہربانی جناب۔ عبادتاً خطبے دے بعد 4 سطرہ پڑھ دو نا۔ میرے 12ویں دی شریف ریت تشریف فرما ہو، عرضیوں پیا کرنا یہ 14 ہیں تو الہی نظام زندہ ہے، انہی کے دم سے جگ میں خدا کا نام زندہ ہے۔ کچھ بولو مل کے، انہی کے دم سے جگ میں خدا کا نام زندہ ہے۔ عرض کریاں کرا کے ذکر ہم بتاتے ہیں زمانے کو،
کہ جن کا امام زندہ. ہاتھ اونچا کرو حیدری. ہم وہ لوگ ہیں کہ جن کا امام زندہ ہے. مولا کائنات تھانوں کسے دا محتاج نہ کرن. ذکر دے وارث تھوڑے ترازی ہوں. حکم دی تعمیل ہو گئی, وعدہ وفا ہو گیا, عزت دارن دی زیارت ہو گئی. بالکل مناسب جائے وقت ذکر بادشاہ دا میں مکمل کرنا چاہنا. ہر مجلس دے وچ میں گزارش کرتا ہوں نا, خوش قسمت قوم شیعہ جو مالک نے سانو مولا علی علیہ السلام جیسا امام عطا کیتے. تو جو ہے جی ایسا امام جڑا ہر میدان دی زینت, ایسا امام جڑا ہر مقام دا فخر, ایسا امام جدا ایک باری نام چویوے تا ختم قرآن دا ثواب. یا علی علیہ السلام دو چار بندے نہیں پہ بولیں دے, او بولیں تے بھامے نہ بولیں. میں نو پتہ ہے پیر ہونا ہی ایسا چاہیے ہے جڑے مقام تے بندہ نام چاہوے شرمندگی محسوس نہ ہوئے. کوئی سمجھ آ رہی ہے جی؟ اونچا بولو حیدری. ایسا امام جڑا اتھوں دا بھی دکھ سکھ دا مالک, اگاں دا بھی مالک. خدا دی قسم ہے بڑے لجپال ہیں مدینے والے سید. شرط یہ ہے جو بندے نو آپ نو منگن دا ول آوے. یہ سارے محمد, سارے علی, توجہ ہے جی, تے جنہ صحیح سچے دل نال منے ہیں انہاں بڑا کچھ حاصل کیتا ہے. حالانکہ ویکھ لو انہاں دے منن والے چ کئی ایسے بھی منن والے جڑے سورج ابھرن نہ دیندے, کئی ایسے منن والے جڑے لہڑن نہ دیندے. تے بغرا سیدہ گردو نوالے ایک توت گل ہی مکا چھوڑیے. بغداد دے چوک وچ بہ کے چھوٹیاں چھوٹیاں ڈھیریاں مٹی دیاں بڑھا کے بہت بڑا رشائی ہر آمن اور جامن والے بندے دے وچ اعلان کر کے بیٹھا دے, میں علی دی محبت دا سر مستہان جڑا چاہوے بے شک میرا سر لے دوے. شاید میں سمجھا نہیں سکیا. میں علی دی محبت دا سر مستہان جڑا چاہوے بے شک میرا سر لے لوے. جڑا اس ورد دی میتھو اجرت گنے, میں کوئی دکھاں او منہ منگی زر لے لوے. شاباش شاباش, اٹھے ہاتھ سلامت ہوئے. سادیاں گلاں میں بسم اللہ کرا دا بیٹھے. میں علی دی محبت دا سر مستہاں جیڑا چاہوے بے شک میرا سر لے لوے. جیڑا اس ورد دی میتھو اجرت گھنے, میں کوئی دکھاں او منہ منگی زر لے لوے. آدھا بیٹھا سلطنت جاگیران دی کوئی لوڑ نہیں, اپنے مرشد صدقے آج اعلان ہے. جیڑا مینوں بلاوے چا یا علی مدد, ایتھو چڑھ کے جنت دے گھر لے لوے. شاباش, مولا راضی ہوئے. ہاتھ اونچا کرو حیدری. جیڑا مینوں بلاوے یا علی مدد, ایتھو چڑھ کے جنت دے. بات لمبی نہ ہو جائے. خدا دی قسم ہے جیسی نیت ویسی مراد. یہ شگڑے سے ہوا جیسے سارے جو محمد یقین کرے جنہ صحیح سچے دل نال منے آئی. انہاں دے منن والے چ ایک ایسی بھی منن والی جڑی حبش دے رہن والی ہے. نیت پسند آئیے پھر ماں تو بغیر بولے ہی نہیں. مدینے والے حیثیت نہیں وہدے, نیت وہدن. میرے دل بات لمبی نہ کرا. میں جناب نو پہلا قصیدہ امام حسین علیہ السلام دی کربلا دا سنواواں. یعنی کربلا دا مقام, کربلا دی شان, کربلا دا درجہ, کربلا دے زہر بیٹھے ہو. جڑے بیٹھن میری گل دی تائید کر سن, جڑے نہیں گئے مولا سڈے تے ہر کوئی بار بار جاوے. میری دعا ہے پڑھیے جناب کربلا دا مقام, کربلا دی فضیلت. اچھی صلوات پڑھو, شروع کرا قصیدہ.
सलवात अमदी ने के कावड़े बैठियो सारे पढ़ो जे के बणी तो मखला मोहम्मद मैं प्याना मरकज़े शिफा है करबला मरकज़े शिफा है करबला। बहुत मेहरबानी इमें हक बनता है सोहनी तवज्जो की थी मैं प्यादा मरकज़े शिफा है करबला मरकज़े बहुत मेहरबानी में प्यादा मरकज़े शिफा है करबला जिंदा मौजज़ा है करबला जिंदा मौजज़ा है करबला। मैं जनाब दा अधा लम्हा ज़ाया नहीं कीता जिंदा मौजज़ा है करबला। इमाम हुसैन राजी हो भी मेहरबानी जनाब मैं आख्या मरकज़े शिफा है करबला जिंदा मौजज़ा है करबला मरकज़े शिफा है करबला जिंदा मौजज़ा है करबला। करबला दा मकाम करबला दी शान फजीलत करबला दी पहला शेर तेरे हवाले करना चाहना मैं प्याना दर्स जथ वफा दे मिले दर्स जथ वफा दे मिले ऐसे दर्स गाहे करबला। शाबाश क्या कहने राजी है बाबा। इमाम हुसैन राजी हो भी मौला राजी हो भी मैं तो दुआ दे के जा रहे हूं। अगला शेर च पढ़ा खैबर खंदक ते लोग बोल पाउंदे ए मौजू मुश्किल है करबला दा तारुफ शेर पिया पढ़ना मैं प्याना काबा वी तवाफ जथ करे काबा वी तवाफ जथ करे सिर्फ ओ जगह है करबला। शाबाश रस्ते सोचे जो जाफर रज़ा के कुछ पढ़िया ते मैं के कुछ सुनिया जिक्र दीवारे सराबी होवा शेर नाल शेर पढ़ा कसीदे नाल कसीदा पढ़ा नसा कढ़ा ते ना कढ़न देवा कदरदार मजमा करबला दा तारुफ करबला दा ज़हर जरा सर जावे शेर पिया पढ़ना मैंने वेखे मैं पिया पढ़ना रब दी ज़ात ला मकान है रब दी ज़ात ला मकान है पर उंदा पता है करबला। शाबाश सोनिया करो बंजलिया गल्ला जिक्र दीवारे सरादियों में हाथ उठा करो गदीरी नारा है दरी सुभान अल्लाह दुआ दे के जा रहे हैं शिफा है करबला वजह है जी मौजज़ा है करबला दर्शगाह है करबला। शाबाश जगह है करबला पता है करबला। इन्हां गल्लां ते दाद घट वेंदी है चूंकि मौजू हर वेले नहीं पढ़िया वेंदा। शेर पिया पढ़ना तारुफ पिया करवेना मैं पियाना जेड़ा नहीं बदलना हशर ताई जेड़ा नहीं
حشر تئی ایسا فیصلہ ہے کربلا اللہ اکبر میں تو لفظہ دی داد لونی ہے بھائی ہتھا دی خیر ہوئے جی اگلا شیر پڑھا چل ذکر دے وارث تیرو کسی دا محتاج نہ کریں دعا دے کے جا رہے ہیں بابا دلاور شاہ جی شیر میں پڑھنا ہے تشریح تھوڑے مجمع آپ کرنی ہے گل مکیندہ پیا شیر پیا پڑھنا میں پیانا ہر مریض لا علاج دی ہر مریض لا علاج دی جگ اتے دوا ہے کربلا سبحان اللہ جزاک اللہ میں راضی ہے جناب پوری جنت نال علی ولی اللہ حیدری سبحان اللہ آخری شیر چا پڑھا عدالت تیری ہے جج بھی تینو بڑھے نا فیصلہ تین کرنا ہے شیر جعفر رضا پڑھنا ہے قابو ہوئے بہت بڑا مجمع جو وڈا ہے تے شیری وڈا پڑا اشارہ کرنا چاہنا میں پیانا خواب جو خلیل نے ڈٹھا خواب جو خلیل نے ڈٹھا پورا اوتھیا ہے کربلا شاباش حسن دی خیر ہوئی جزاک اللہ میرا دل ہے اتھائی میں چھوڑے نہ پیا ہے میں قصیدہ لیکن اگلا شیری چا پڑھا خریدار چہرے بیٹھے ہو راضی ہیں بابا کدی غیر ضروری بات ممبر تے نہ کدی کیتی ہے تے نامی کرنی ہے جدا اپنے سرداراں دے فضائل مکتے نے کسے غیر دے در کھڑکاون دی کیڑی لوڑ ہے سر چاہو گل مکینہ پیا شیر پیا پڑھنا میں پیانا خوف نہیں قضا دا ہن کوئی خوف نہیں قضا دا ہن کوئی ساڈا آسرا ہے کربلا سبحان اللہ کچھ سمجھ آ رہی ہے جی ذکر دیوار سرادی امنی امام حسین تھوان جزائے خیر دے وے قصیدہ میرا دل ہے میں غازی شہنشادہ پڑھا علماء والد نوکر بیٹھے ہو ہم گھر پہ لگاتے ہیں عباس کا پرچم جڑے بندے ہلے ہی نہیں ہم گھر پہ لگاتے ہیں عباس کا پرچم بھائی جان وجہ یہ ہے جو اس شیر کی دہشت کا نظارہ ہی بڑا ہے پیچھا نہیں رہنا بھائی بابا جی ہم گھر پہ لگاتے ہیں عباس کا پرچم وہ دی وجہ یہ ہے جو اس شیر کی دہشت کا نظارہ ہی بڑا ہے ہم مست ملنگوں کو نہیں تیری ضرورت کیوں عباس کے ہاتھوں کا سہارا ہی بڑا ہے جزاک اللہ میرے بات پڑھنے کسے ستر میرا دل ہے میں ایک اوکھی تیرے تک پہنچاواں تے چیک کرا جو اوکھی گالتے کتنا بولے نے سوکھی گالتے تے بندے بول پوندے نا بزتتان جو بندہ اوکھی گالتے بولے سر چاہویں میں پیانا عباس با وفات تیرے گھوڑے نے پاؤں سے دریا کے منہ پہ مارا ہے پانی اچھال کے ہائے شاباش عباس با وفات تیرے گھوڑے نے پاؤں سے دریا کے منہ پہ مارا ہے پانی اچھال کے پڑھئے قصیدہ بابا جی بڑا ٹھنڈا قصیدہ
یعنی تیز ہی نہیں تے اونچائی نہیں، لیکن تساں ٹھنڈا نہیں ہونا۔ غازی شہنشاہ دا قصیدہ میں پیانا پیر دا صدا جیو میں کھڑا دا پیر دا ذکر سنائے علماء والے پیر دا ذکر سنائے او علماء والے پیر دا ذکر سنائے او علماء والے پیر دا ام البنین دے سوہنے چندا، ام البنین دے سوہنے چندا، آلی حسین دے ویر دا پیر دا۔ شاباش، ہتھانی خیر ہوئی، مہربانی جناب۔ کوئی بندہ محنت کرے نا تو وہ دعا کریں دیئے، خدا دی قسم ہے سارا کچھ داد بھی مقصد نہیں، کچھ حاصل بھی مقصد نا۔ سر چاہویں میری ایک اپیل ہے، بابا جی میں کدی نہیں کسی ذاکر دا پڑھیا قصیدہ پڑھیا، جو کچھ بھی میں ہاں تیری دعا ہے تے بادشاہ ہوندی عطا ہے۔ اور سر چاہو میری ایک ریکویسٹ ہے، اپیل ہے، کیڑی میں پیانا پیار ہے دل وچ رکھے لے ای لجپال دا پیار اسی کیا ہے کم آدھا ہے ہر مشکل وچ، کم آدھا ہے ہر مشکل وچ، ساڈتا صحیح ایک وار ہے پیار ہے۔ شاباش، جزاک اللہ، اونچا بولو بھائی، راضیاں جناب۔ کم آندہ ہے ہر مشکل وچ، ساڈتا صحیح ایک وار ہے۔ 29-30 سال ہو گئے ذکر کر دیا بادشاہوں دا، بھائی جان داد تھوڑی ہوئے تے بانے زیادہ ہوئے، ادب دا دامن نہ چھوڑے تے نام ہی چھوڑنے۔ آج میں چیک کرنا چاہنا جو بگرہ سیدہ والے کتنا دب سن سکتے ہیں، شیر پیا پڑھنا میں پیانا طول ہے کیوں نہ ہوئے بختوں دے کو طولے تھوڑا حاضر تو ہو نا بھائی، بختوں دے کو طولے نال ہتھا دے جیندے سیتے، نال ہتھا دے جیندے سیتے، او چولے سین بطول ہے طول ہے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ راضیاں جی چونکہ میں پہلے آکھیا ہے خیبر خندق تے لوگ بول پوندے نا، ادب والی داد گھٹ ویندی ہے، سر چاہویں اور شیر چا پڑھا۔ پیر دلاور شاہ دی شیر انہیں نہیں پڑھنا، جے مجمع شیر بن کے سنے تو میں شیر پڑھنا چاہنا۔ تم ذاکر کرے سر چاہ کے میرے پاس ویکھے کون عباس میں پیانا دیر ہے حملے دے وچ اے نہیں کردہ دے، کوئی سمجھ آ رہی ہے میری گل نہیں؟ کیوں شیر علی ہے اور رب اکبر دا، شیر علی ہے رب اکبر دا، اے حیدر دا شیر ہے دیر ہے۔ کون بولے ہو بھائی؟ کچھ بولو حیدری۔ سبحان اللہ۔ بس آخری شیر کی مہربانی، بڑی داد ہو گئی، بڑی دعا ہو گئی۔ جڑا شیر ہن پڑھ دے پہ ہے، آج پڑھے ہے غالباً 1-1:30 بجے پڑھے ہے، شالا دیتے پڑھے ہے، لے بھائی اتھوں دی داد
تے اتھوں دی داد دا فیصلہ تسا کرنا ہے. ہن تسا جانو تے میرا عملہ جانے. میری تو نوکری ہے کربلا دا زوار ذرا سر چاوے تے غازی شہنشاہ دی شان سنے میں پیا پڑھنا. ویر تے ناز کریں دے چن زہرا دا ویر تے ناز کریں دے او چن زہرا دا ویر. لے بھائی ویڈیو والا چہرے فوکس کری میں نے لکھا میں کیڑا ایڈا جوان ہے جڑا غازی شہنشاہ دے شیر دے ہلے آئے. او ویر تے ناز کریں دے چن زہرا دا ویر تے اج بھی غازی پہرا دے دے اج بھی او پہرا دے دے اکبر دی جاگیر تے ویر تے. شاباش یا علی یا علی. کوئی سمجھ آ رہی ہے جی؟ بہت مہربانی جی. اگلا شعر ہی پڑھیے جڑا شعر میں گھٹ پڑھنا لیکن دل بن گیا ہے تیری محبت نوے کے. غازی شہنشاہ دی شان چپڑا عظمت چپڑا تے فضیلت چپڑا میں پیانا. لال ہے عزت والا اے حیدر دا لال اچھا جے کو آلیا ٹرن سکھایا جے کو ٹرن سکھایا اے ایسا لجپال ہے لال ہے. وسدے جب تو چنگے اجڑے ان ہن جو غریباں دیاں قبراں نال قبراں نہیں رہنیاں. آجا رومن بیٹھے شالا اپنے کسی غم وچ نہ ہے کریں. انتظار نہ کرا میں ویکھو نا لہجہ بدلیا ہے مزاج بدل کے. پہلا وین تیرے حوالے کرا آدھا پیاں اکسا اقصادی آخری منزل تو لائے بیٹھے ویچ سہرا دے رونا لے بیٹھا گردہ زخمی انگلیاں تے پاند بھیڑ دے شام دے. ہائے ہائے صدقے ونجا بیٹھا گندہ زخمی انگلیاں تے پاند بھیڑ دے شام دے. تے روندے کیوں ہیں جوانوں؟ صدقے ہاتھ رکھ کے نات دی نبض تے رکھ موڑ سگرام ہوا مدھم آواز چبھیڑ کو آگئے رکھے خیال اکبر دی. آفرین بھائی مرحبا نوکرم بابا مجالے میری مجالے میں کوئی تھک زپیاں زندگی میں روڑ والا نہیں. بیٹھا مدھم آواز چبھیڑ کو آگئے رکھے خیال اکبر دی. شاباش ہی میں تحق کے صدقے ونجا میں بسم اللہ کرا روین دی یہ گل جوانو. بیٹھا مدھم آواز چ بھیڑ کو آگے رکھے خیال اکبر دی. ہائے ہائے شالا اپنے کسی غم میں چنا ہے کرو. اتنا پڑھنا ہی ایک ہنج آ گئی ایک ہنج ہو رہا جاوے پردے چ بیٹھی بی بی راضی بنجے
کربلا دی گرم ریت نو ماں دی جھولی سمن کے لہ بیٹھے غریب ہائے صدقے میں آدھا کھڑا کربلا دی گرم ریت نو ماں دی جھولی سمن کے لہ بیٹھے غریب گھوڑے نو 17ویں قدم تے پتہ لگ گئے جو میری زین چو سوار رہے ہائے آدھا بیٹھے حال منا سریان سورنا کوئی ہے جڑا محمد دیا دیا دے برکے بچاوے واہ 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 مسائب کیفیت نہ ہے واہ چہلہ مناون والے نو کرا بابا توڑے بچے جی میں سونی ہے پہ کر دیو آدھا بیٹھے کوئی ہے جڑا محمد دیا دیا دے برکے بچاوے اس لاکی آلے بزرگ ذاکر پڑھ دے ہوندے آئین اسے ٹائم زافر جن دے پتر دی شادی آئی ہائے دو گانڈی جن آئین جڑے کربلا دی تو پرواد پہ کر دے آئین نہ حقل سنی اپنے آپن وادر پتہ کروں کون غریب ہے کون غریب ہے کون غریب ہے جکو 9 لاکھ مارنا لے کلہ مری ون واہ واہ اے ہون رنے ہو بھائی بکریا لے ہو صدقے آدن کون غریب ہے جکو 9 لاکھ مارنا لے کلہ مری ون اس لکی آلے کربلا لہ پین انسانی شکل بڑائی نے ٹر پین امام دے کولا کے دوئے آٹھ متھے ترہ کیا دن السلام علیکہ یا ایوہ المظلوم دنیا دے ظلم دا نشانہ سادہ سلام ہوئی امام قبضہ تلوار تو متھا جا کے فرمایا علیکہ سلام آمیرے آئے جدا عامر دا نام آیا عامر تڑپیا حقل مار کیا دا اللہ مان کونے میرے نا تو واقف جنگل بیابان شبیر دی آوازاں دی نروا نوکرا امام دی آوازاں دی نروا صرف نا دا پوچھنے یہ دستا تردی واری تھی تینو کیڑیاں گلہ کی تھی شاباش آفرین بھائی مرحبا امام دی آواز آندی ہے جلدی ونجو دیر پئی ہوندی نے جلدی ونجو شادی ہو گئی سماؤ سہرہ پئی پوے دیس آمیر جدہ شادی اچ ونجے میرا ایک پیغام نے آدھے کیڑا پیغام رجل نہیں میرا امام آمیر دے پاسے وے کے وین کیتا سیدہ دے میری طرفو آکھے وجزافر کوشا وچ مقتل دے سیدہ دے تیری شادی دے میں آوہا میڈا اکبر زین تو جائزے تیرے مدد میں چماتا بھائی دارین قربان کرا نوکرہ میرا ویر نوکرہ سیدہ دے تیری شادی دے میں آوہا میڈا اکبر زین تو یا حسین بڑے حوصلے نال بابا ہاتھ پکڑ لو بھائی بزرگ ہاتھ پکڑ لو سیدہ دے تیری شادی تے میں آوہا میڈا اکبر زین تو کیا روحانیت ہے بھائی پتہ نہیں کہنے معصوم بھی آمد ہے اگلی 70 سیدہ دے جلال شکبر دی میں نہیں چاہی بولنا پائے گئے میں اصغر ویل گنا بیٹھا باقی بھیڑ دا برکا رائے صدقے بھائی حقیقت اگر یہ اتنے کافی ہے سیدہ دے میں اصغر ویل گنا بیٹھا باقی بھیڑ دا برکا کرے سو برداشت بڑے حوصلے نال صدقے بھائی امام دا پیغام سن کے پرواز شروع عامر دی کیڑی حالت گربان چاک والنچ خاک ماتم شروع بگرہ سیدہ لیا یقین کرے دین ڈھلدہ پیا ہائی بیر علم دے کنارے تے پہنچے گربان چاک والنج خاک ماتم شروع زافر نو پوری قوم مجبور کی تھی بیٹھی آدھی بیٹھی ہے زافر جلدی کر پوتر نو سیرہ پا ہائے ڈی پی اللہ ہمدہ ہر کہیں گھرہ نو وجنے
میں بسم اللہ کرا ظافر سیدہ دا یقین کرے قوم دے آکھے تے سہرہ چاہے اجا سہرہ پوتر رو پایا نیت یقین کرے یا میر دی پئیے نگاہ ہاتھ ودا کیا دا ظافر منت لا پوتر نو سہرہ نبا یا حسین اجرو کو والا روانہ لیوں یقین کرے ظافر دی پئیے نگاہ آمیر دا گربان چاہ کے والند خواہ کے ماتم شروع ظافر دی آواز اندیا نہ آیا ہوئے ہاں میری خوشی ونجائی آمیر دی آواز اندیا تیری خوشی نو بھالا وہاں اے نسات تاج کئے پوا رہی ہے ظافر دی آواز اندیا پیر علی اللہ گوایا میر موت ماتم کر کے ادا ڈٹھیا نہ اسے تیرے پیر علی دا پترے جندہ نا حسین کربلا دے میدان جو پتر مارے گئے بھیرا مارے گئے جوان مارے گئے مہمان مارے گئے کلا نہیں بہنی نالن دھیا نالن غربت ہو کے بیٹھا دینا ہے کئی ویلے بڑھیا کو پیا دیا کوئی ہے جڑا محمد دیا دھیا دے برکے بچاوے اللہ ماں میرا مولا نوازت رحم فرما صدقے ونیا بڑے اوسر نال ظافر دی آواز اندیے ڈھیر گلہ نہیں اے دسا جل تو کربلا پہنچے منظر کے رہائی اور جوانہ ہوتے دا منظر دا نام ہے بھائی جان راجر نیا میرے منہ تے ماتم کیتا ہے آ میرا دا جدہ میں پہنچا دوے پیوتے دی بیٹھے ایک بینو گل لائی آدھا ہے میں کھڑ ہے کیتی ہوئے لے سردہ ماتم جوانا ہو سردہ ماتم آفرین بھائی کربلا نوکرہ آمیرہ دائے میں کھڑ ہے کیتی اوے لے تھی تحت الہنک ان پہاڑی مسائب دا کرے سو برداشت سجن کا نال اے ہونر میں ہو بھائی نوکرہ حضروں کو مال اللہ نوکرہ مجالے وین کر کیا جائے ایکو آپ ٹورے سے وہ یا مٹورا آواز چھ میر دیا یا میرا دے نہیں پیو دے گل وچو بائی کٹ دیو سجن کا نال بس آخری سطر یہ پیغام ہے پیر دا نوکرہ اچھا مکمل وین اچھا مجالے وین کی تیا میرے وے کیا دا میرے پاس ویکھ جدہ میں پہنچا وانوے پیو دے دی بیٹھے ایک بینو گل لائی آدھا ہے میں کھڑ ہے کی دیوے لے دی تحت الہنک واہ بھائی واہ ماں پیو دے نصیبوں میں جوان نوکرہ میری مجالے میں کوئی تھک دا پیا میں بسم اللہ کرا آدھا ہے میں کھڑ ہے کیتی اوے لے دیتا تلہنک موجزہ ہے بھائی آگئی ہے پردے چ میری شہر مکان جھلن نوکرہ یہ پیغام آئی پیر دا ظافر سنیا ہے پوتر دا گانا توڑا سے روان آلے ہوں شہر توڑے سے پیرچ مسل کے پوری قوم نوا دے تو انو چھٹی ہے میرے پوتر دی شادی کوئی نہیں جو میرے پیر دے غربت آئے سارے آپ کو جا بھلا ہوئے سے آئے آدھے تو انو چھٹی ہے میرے پوتر دی شادی کوئی نہیں میں کربلا ہوئے گا پوری قوم آدھے ظافر کلا تیرا پیر نہیں ساڑھائی مرشد اجازت دیا سن تیرے نال ہوئے گا
روغن علیوں یقین کرے ظافر پوری قوم نو نار رلا کے کربلا دے میدان اچ پہنچی ہے اور سلیمان پہ فرمیدے نے سگرہ اندی اولاد کوئی نہیں جاتے نو ترائے پھلا تیر مارے اللہ گواہ بسم اللہ کرانو کرا اللہ گواہ گلا پیون دیا یا ظافر قریب آکھڑا ہے حقل مار کے دے مولا سر چاہ نوکر ظافر دا سلام ہوئی میرے امام قبضہ تلوار تو متھا چاہ کے فرمے علیکہ سلام بوندیر کی دی ای آمن دیو میں ڈاک برزین تو او میں ملا زیدہ مہمان بیٹھا او میں جوان ندان کو ہائی بیٹھا میں جوان ندان اللہ مان کربلا ہے بھائی نوکر امام پہ فرمیدن بوندیر کی دی ای آمن دیو میں ڈاک برزی او میں ملا زیدہ او میں جوان ندان کو ہائی بیٹھا او باقی بین دبور کار آئے کرو کرو ماتم آخری مکانے نوکرہ بسم اللہ کرا میں جوان ندان کو ہائی بیٹھا او میں جوان انجھڑے ہلکے لماتمیوں ہاتھ کھڑا کرو وعدہ کرو اگر اگلے وین تے روڑ نہ آوے یو ہاتھ سر تے آوے یا سینے تے آوے ظافر دی آواز اندی مولا باقی گلہ پیچھے پوچھا پہلے اے دسا تیرا او پتر کتھے جیندی آج شادی آئی ممبر دی قسم ہے جوانو میرے امام ظافر دا ہاتھ نہ پہ سوتیو پتر دے سیران دی آلے پاسے لہدی مست بو سدے کیا دے ویکھ ایو اکبر ہے جکو تے ملنا یکو آج میں سہرا پا او آج فجر ویلے میں کل سورا آوڑا او قسمت میں پردے اجروں کو مال اللہ کیا روحانیت فرمینن واہ قسمت میں پردیسی دیو واہ قسمت میں او واہ قسمت میں پر نوکرہ او واہ قسمت میں او واہ قسمت میں او اندی لاش کچھاوڑ پائے اللہ مان فرمینن واہ قسمت میں پردیسی دیو واہ قسمت میں پردیسی دیو میری شہر میری مدد فرماوے آخری مکانے ایک وین چکر ظافر آدھا مولا اجازت دیو میں پوری قوم نہ لایا یا مولا حکم دیو میں جنگ کرے نا جد آنکھیں جوانوں میں جنگ کرے نا جڑے ہلکے دماتنیوں سر چاہو رجل نہیں پھراواتے پتران دی موت دا مکہ ظافر دے پاسے ویکے وین کیتا ہے سیادہ دے والوج ظافر جنگ مک گئی ہے لڑان دی گزر میں آنے سیدہ دے میڈا اکبر قاسم ٹور گیا ہے کھا گئے مدرد بھرا سیدہ دے میڈا غازی لہ گئے الہی ذکر پاک قبول فرما بانیان دی توفیقات دے وچ اضافہ فرما بانیان دے جملہ مرحومین دے درجات بلند فرما ہر عزدار دا ہر قدم عبادت و شمار فرما اوکے جے دورت عزدار یہ امام حسین علیہ السلام دی محافظت فرما الہی مذہب حقہ دا قلبالا فرما علماء حقہ دی زندگی دراز فرما سنگین جے وقت اوکھے جے دورت پر اشوب زمانے ساڑی پہلی اور آخری دعا ساڑے پردے والے وارث دے خروج تاجیل فرما